ودے آئے تاں بھلے ودے آئے، کبری تیرے مگر اساں رلے ودے آئے۔ رلے ودے آئے، جلدی کر، گھر وی جاونا، شام ہوندی پئی۔ لگے جانے، بھونک نا۔ گانے گاون تے رہنا 24 گھنٹے۔ آ تھوبا جیہا پتہ نہیں کون آمدے دسے۔ کدے؟ ادھر۔ آ میتھی موتھی منگا تاں کوئی شے نہ دیوی پئی۔ نہیں، اینوں آپاں کیوں دے؟ اج طبیعت فریش کر دیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اے میں بھلنا کہ کبری ہے؟ کبری ہی ہاں۔ کی حال چال نی؟ ٹھیک، توں سنا۔ پہچانیا ای؟ پہچانیا ہے۔ ہائے ہائے، میں آکھیا ماشاءاللہ شاید بھل گئی ہووے۔ اے کون ہے؟ اے میرے نال سکول پڑھدا ہی بچپن چ۔ اچھا۔ تے کلموہاں کون ہے؟ خبردار، ہن توں نال اے میرا گھر والا ہے گا۔ اینوں میں قتل شتل کر دیونا ہے۔ دعاواں تیرے پڑھدے، تیرے بچپن دا بھرا بنیا ہویا ہے۔ اے تیرے گھر والا؟ تے ہور کی ہے گا؟ اوئے۔ اے دند کیوں کڈھی جانا ہے؟ اے تیرے گھر والا؟ تے ہور کی ہے؟ کملا مینوں تاں لگدا ہے بھائی، کملا لگدا ہے۔ اوئے ہوئے، آ پاگل کدے متھے لگ گئے۔ میں نہیں کھباندی، توں مینوں دس کیوں ہسی جانا؟ کون تھوبا کملا جیہا ہویا؟ ہائے، او تاں کرے بو، اے تیرا گھر والا؟ تے ہور کی ہے؟ اے توں میرا مذاق اڈائی جانا ہے۔ اے کون ہے؟ کیڑ کدوں آیا ہے؟ آ میرے نال پڑھدا ہوندا ہائی۔ تیرا ناں کی میں جاندا، پہلے مینوں اے دس۔ اساں آئے رلے پڑھدے۔ اچھا۔ تے اساں بچپن دے دوست ہو راوی۔ آ تیرے بارے۔ آ یار، اینوں کی ہے؟ اینوں سمجھا کجھ۔ اے میں تیری وجہ توں برداشت کیتی کھلوتا، تیرے بچپن دا دوست ہے۔ ٹھیک ہے، میں انہوں قتل کر دینا ہے۔ تھوبڑ جی ہے۔ مینوں شک پوندا، مینوں نال ایمان تے سچی دسی، تیرا بھرا۔ تے ہور کی ہے؟ اوئے ہائے، میری بے عزتی کرائی کھلوتی جھوڑی چ۔ آ کیڑے میں پاگل دے متھے لگ گئی آں۔ اے تیرا بھرا۔ تے ہور کی ہے، کی ہے؟ پاگل ہوں میں۔ او، مینوں اس گل دا ہاسا آمدا۔ او، مینوں اک تاں فون میرے پچھوں آ جاندے۔ مینوں اس گل دا ہاسا آمدا ہے کہ توں بچپن چ، بھائیا، بھائیا، اتوں ٹھیک ہے نا، گل سن۔ بھئی، توں ایہہ بچپن وچ نا بڑی چالاک ہوندی ہے تے اپلو جہی ہوندی ہے تے بیگ سٹنا تے بڑی صاف ستھری رہنا۔ ایہدے نال میری لڑائی پنجویں چ پے گئی۔ اچھا۔ تے میں مذاق وچ آکھیا، میں تیرے نال نکاح کرنا، مینوں پئی آہندی ہے، میں تیتھوں زیادہ سوہنا لیساں، میں تیتھوں زیادہ امیر لیساں، میں بہہ کے کھاساں، میرے نوکر چاکر ہوسن۔ تے تیتھوں زیادہ نہیں سوہنا میں؟ میں کوڑا کتھے توں؟ گل توں توں میرے گھر والے دی ہن بدتعریفی کیتی نا، تے میں تیرا منہ کٹ دیونا ای آ۔ گل توں غیر بندے نے پچھے ہٹ کے گل کیتی۔ او میرے تے گل توں اکھے پئی سوہنا سنکھا لیساں، تے ویکھ چاویں چولہے تے ڈھٹھی۔ اے چاواں چولہے تے دسدا ہے۔ آہ، میرا کملا کو لگدا کتھوں لے آیا اے۔ آئے مینوں دھاڑی ہے لیا۔ اکھے اے بھورا ساڈے متھے لگ گیا ہے۔ کبری، کبری، سچی، اے ہک منٹ بابا، بھائی، ہک منٹ بابا، پلیز، بھائی جا۔ ایتھے توں رہ، نیڑے ہو۔ پولیس تے نہیں لیاندی؟ نہیں، نہیں، میری تے سن۔ کبری، توں نا سکول وچ بڑا مذاق کریندی۔ مینوں نال ایمان دے سچی اور قسم چا کے دس، تیرا کی لگدا؟ سچی آ قسم، میرے گھر والا ہے۔ میں تیرے گھر قسم نہ جا۔ گھر والا؟ گھر والے دی قسم چا۔ ہاں، تیرے بال ودے۔ تے ہور میرے ودے ہن۔ اے میرا ہیرا ہورا۔ آ تیرا گھر والا۔ میرا ہیرا۔ اور آوی۔ ملو، ملو مامے نوں، مامے نوں ملو۔ اکھے میرے سوہنے سوہنے بال ہوسن تے میں کوٹھیاں تے کر تے میرے بال ڈھاسن۔ آ وچ چوہے جائے نہیں۔ ہاں، اے کتھے توں ماڑے نے؟ آ چوہے ہن، میرا پتر ہے گا۔ اوئے میں توڑ، اوئے، اوئے، بندہ گل اتنی کرے جتنی بندہ توڑ نبھاوے، جتنا ویکھے کہ میں اس اوقات دی مالک ہاں۔ اوئے اج ویکھ میرے کول کوٹھیاں، کاراں، بنگلے، ساری زمین ہے۔ آ اس توں پرے پرے ساری زمین ہے میری۔ آ تیرا بندہ میں دے پیو دے گھر کم کریندا ہے۔ تسی ساہ دے نوکر تے مینوں پیا ویکھ کے میں کوٹھیاں کاراں والے لے۔ آپاں توں کم چھڈ دئی نا پلونا۔ کبری، کبری، کبری۔ بس۔ ہک منٹ، اس رانجھے چ ایہہ چوہا جامن آئی آ۔ او باوے، چوہا نہیں ہے، بکواس بند کر آپ دی۔ تھوبے آ کے۔ توں کجھ بولیندا نہیں ہے، میری بے عزتی کیتی جاندا ہے۔ اے تیرے منہ نال چپ سی رہی کہ میں قتل کر دینا ہے۔ اے توں بھائی نکل، توں نکل۔ اچھا، میں جانا، جانا، جانا۔ ناراض، ناراض نہیں ہونا ہتھ۔ ایہہ عمر دے۔ ایہہ عمر دے۔ صحیح ہے، میرا جیویں دا ایہہ گھر والا تاں میرا ہے نا۔ سارا تے تیری وجہ توں یار۔ مینوں کی پتہ ایہہ انج کرنا اے میرے نال۔